زیارتاں وچ شمار ہوندیاں تلاوتاں وچ شمار ہوندیاں زیارتاں وچ شمار ہوندیاں تلاوتاں وچ شمار ہوندیاں زیارتاں وچ شمار ہوندیاں تلاوتاں وچ شمار ہوندیاں علی دے چہرے دی دید کرنی عبادتاں وچ شمار ہوندیاں علی دے چہرے دی دید کرنی عبادتاں وچ شمار ہوندیاں زیارتاں وچ شمار ہوندیاں تلاوتاں وچ شمار ہوندیاں نبی نو بھول کے علی نو بھول کے تو کل قیامت کیتے جاسے نبی نو بھول کے علی نو بھول کے تو کل قیامت کیتے جاسے یاد رکھنی علی دا بوہا عدالتاں وچ شمار ہوندیاں یاد رکھنی علی دا بوہا عدالتاں وچ شمار ہوندیاں زیارتاں وچ شمار ہوندیاں تلاوتاں وچ شمار ہوندیاں علی دے چہرے دی دید کرنی عبادتاں وچ شمار ہوندیاں اے پاک زہرا پاک زینب حسین پاک حسن پاک اے پاک زہرا پاک زینب حسین پاک حسن پاک علی دا سارا گھرانہ جھلیا طہارتاں وچ شمار ہوندیاں علی دا سارا گھرانہ جھلیا طہارتاں وچ شمار ہوندے زیارتاں وچ شمار ہوندے تلاوتاں وچ شمار ہوندے علی دے چہرے دی دید کرنی عبادتاں وچ شمار ہوندے نبی دے بستر تے لیٹ جانا ذات احمد غسل دینا نبی دے بستر تے لیٹ جانا ذات احمد غسل دینا قربتاں وچ شمار ہوندے عظمتاں وچ شمار ہوندے زیارتاں وچ شمار ہوندے تلاوتاں وچ شمار ہوندے علی دے چہرے دی دید کرنی عبادتاں وچ شمار ہوندے شوہر زہرا دماد احمد پدر حسن و حسین حاکم شوہر زہرا دماد احمد پدر حسن و حسین حاکم
علی دا ثانی جہان تے لبنا ہماک دا وچ شمار ہوندے علی دا ثانی جہان لبنا علی دا ثانی جہان تے لبنا ہماک دا وچ شمار ہوندے زیارتاں وچ شمار ہوندے تلاوتاں وچ شمار ہوندے علی دے چہرے دی دید کرنی عبادتاں وچ شمار ہوندے